نحمده ونصلي على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. جناب صدر محترم تحصیل صدر عالمی ختم نبوت حضرت مولانا عبدالرزاق صاحب، جناب سرپرست اعلیٰ شیخ الحدیث حافظ ابن امین صاحب، شیخ الحدیث محمد نصیر صاحب، مفتی اجاز صاحب، دے مختلفو پارٹیوں دے مختلفو تحریکونو سرا تعلق لرون کی زعماء معززین علاقہ، اللہ پاک مجھ خصوصی رحم کرا او پدہ کلی نن وکڑو چنن پدہ کلی کے جان نثاران رسول اروتی دی او دائے مشکلہ منور کو مشکلہ مبارک کو زا بحیثیت وکیل پدی فیصلے بندے دوی خبری دی عوام متکون گوڑو قاضی فائزی صاحب اتو فیصلے خلاف پا قانون کی دا اختیار شتا دا چی ریویو کی دائشی نظر ثانی کی دائشی نن وورا تو فیصلے کہ پیرا نمبر 9 بندے پیرا نمبر 9 بندے لکلی دی چوک ہم دکم فرقینا تعلق لری دکم جماعت نا تعلق لری آخیتا مذہبی ازادی دو مذہبی ازادی دے لیٹریچر تقسیمونو نئے تدریس نئے چوک نشی رکاو کوائے ہم نشی و آخیتا پورا اختیار دا وورا اختیار اغمرہ پریدا چی دے بل مذہب دے بل عقیدے دے بل فرقے دے اغی حقوق میں سر نسلف کیجی دے اغی ظلم میں سر نمجروع کیجی دا چنگی اختیار تمر کہے چی دے آقا نامدار دے اغی پو شان کے گستخیوی او مجھبو پتیشی بندے یایو چی دا دے بل حق دا عزیزونو دا حق تو سے منائے دے تو دے فیصلے یو شک نندل دا خلق و رد کو اس دے دو فیصلے بل شک ہو رہا زدی دا فورمنا اتو دے فیصلے دے پیرا نمبر 12 کے دالی کلی دی چکلا ہم مو پشتنا وکڑا دے حکومت دے نمائندینا اٹارنی جرنلنا چی دا سڑائے چی دا چہم مجیائیو دے دو وکیل یائی دا ٹکتیوں کا غلط نو اٹارنی جرنل ورکی آئی چی دا بالکل غلط تی جی بالکل تا ٹکیے او دے دو وکیل ٹک دا یوزل پدو حکومت بندے لعنت دے نعرہ تکبیر کو شکل کے ہوئے نعرہ تکبیر قاضی فائزی صاحب دے تو دویم شک دے دی فیصلے آہم دے خال کی رد کر اس مورا اے تو دا فیصلہ ہم اس کو ردی کی ٹوکری میں پھینک دیں گے جس فیصلے سے ہمارے نبی کے حرمت پر ہمارے نبی کے احترام پر ہمارے نبی کے جس بھی کسی نے یہ کوشش کی کہ آقا نامدار اس کے صلی اللہ علیہ وآلہ وسلم اس کے آل پر یا آقا نامدار کے ناموس پر کسی نے یہ کوشش کی کہ اس کو ہم غصب کرنے دیں گے یہ اپنے آپ لوگ کانوں سے یہ رویہ ہٹا دے آج یہ سارے جان نثاران نکل آئے ہیں اور یہ تحریک وہ قادیانیوں کو زمین بوس کر کے رکھ دے گی انشاءاللہ. میں آخر میں تخت نصرت کی عوام کا بالخصوص بالعموم ضلع کرت کے عوام کا مختلف پارٹیوں کے صدور کا اور ساتھ میں علماء کرام کا شکریہ ادا کرتا ہوں کہ کثیر تعداد میں آج انہوں نے یہ ثابت کر دیا کہ ہم اپنے نبی کی عزت پر اپنی جانیں لوٹانے کو تیار ہیں.